حسین سنیا دا رہنمائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین لختے جگر علی دا، حسین نور نظر نبی دا، حسین لختے جگر علی دا، حسین نور نظر نبی دا، حسین زینب دا ویر سوہنا، حسین زینب دا ویر سوہنا، حسین زہرا دا لاڈلائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین اعلیٰ مقام پایا، خطبہ چھڈ کے حضور چایا، حسین اعلیٰ مقام پایا، خطبہ چھڈ کے حضور چایا، حسین ہے خوش نصیب ایسا، حسین ہے خوش نصیب ایسا کہ جس نو آقا نے لب چسائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، نماز وچ اس نے سر کٹایا، نیزے تے چڑھ کے قرآن سنایا، نماز وچ اس نے سر کٹایا، نیزے تے چڑھ کے قرآن سنایا، آل اپنی کوہا کے ولوی، آل اپنی کوہا کے ولوی، نماز کی تھی نہ اس قضائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، کیسا رتبہ حسین پایا، نبی نے کندیاں تے جسنو چایا، کیسا رتبہ حسین پایا، نبی نے کندیاں تے جسنو چایا، جیڑے جنت دے نوجوان ہیں، جیڑے جنت دے نوجوان ہیں، حسین انہاں دا بادشاہ ہے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، ہے ہر حسینی دے لب تے نعرہ، حسین قلب و جگر تو پیارا، ہے ہر حسینی دے لب تے نعرہ، حسین قلب و جگر تو پیارا، حسین ابن علی تے عظمت، حسین ابن علی تے عظمت، ایمان والے دی جان فدائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا دا رہنمائے، حسین دلبر تے دل ربائے، حسین سنیا
سنیاں دا رہنمائے حسین سنیاں دا رہنمائے